بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا۔ 1.25 لاکھ نبی خدا دے ود ود کے شان والے، 1.25 لاکھ نبی خدا دے ود ود کے شان والے، اقصا دے وچ کھڑے نے، اقصا دے وچ کھڑے نے، 17 بنان والے، مدنی براق والا، مدنی براق والا، تینو اگے کھڑا ملے گا، سنت دا ثمر تینو روز جزا ملے گا، سنت دا ثمر تینو روز جزا ملے گا، مدنی دی پیروی کر، مدنی دی پیروی کر، راضی خدا ملے گا، سنت دا ثمر تینو روز جزا ملے گا۔